جیک سدھو جی، جیک بھائی، تہاڈے انعام آ میرے کولے آ، جیہڑے تسیں اناؤنس کیتے ہوئے آ، شوکت سپاں والا، ہیرا بٹ اور بھالو جٹ، ایہناں واسطے تسیں انعام لائے ہوئے آ۔ جیک بھائی، بہت زیادہ شکریہ۔ چل وی۔ آخری۔ سب کاسے دا تے فیر پتہ لگدا۔ چل وی بلال محسن ڈھلوں، ایس ویلے بولیا ہے دھاوا میدان دے وچ۔ رائل کنگ USA شبا تھیڑا جی ولوں بولیا ہے دھاوا ایس ویلے بلال محسن ڈھلوں دا۔ دیکھدے کیہڑا کی ہوندا۔ کھبی کنی توں ٹکر ہوئی اے عبیداللہ سنگھیڑے دے نال، پر پہلا پوائنٹ شبے تھیاڑے دی کلب دے کھاتے، بلال اسلم گل دی کلب دے کھاتے پوائنٹ the وادھا ہویا۔ فیصل مٹو اگلی ریڈ واسطے بولدا ہویا دھاوا میدان دے وچ۔ طارق رحمانی آصف صاحب نال رابطہ کرے۔ بھائی جی، کھڈاری کوئی وی باہرلے پاسے آ کے پیسے نہیں پھڑ سکدا، ایہہ بار بار اناؤنس نہیں آپاں کرنا۔ آؤ آ گیا ریڈ پاؤن نوں کہندے کھیڈ دے میدان وچ۔ آیا کاشی بلوچ کہندے، امرائے پنڈ والا کہندے منڈا بلوچاں دا۔ ہاں، کبڈی پاؤن نوں بالکل تیار بر تیار اے۔ ایہہ کہندے کپ سرداراں دا، ایہہ ننکانہ صاحب کبڈی کپ۔ ایہہ کہندے ستواں چلدا آ تے استاد جی بندے چ بندہ وجن والی گل ہوئی پئی اے۔ ہاں جی، بندے چ بندہ وج رہیا اے۔ ٹائم آؤٹ لیا اے رائل کنگ USA، شبا تھیاڑا جی، ہرمن تھیاڑا، جونیئر تھیاڑا، یووا۔ پیر یاسین ہوراں دی کہندے اج وڈی ذمہ واری اے، کیونکہ لکی کراڑی والے بھرا دا کپ چل رہیا اے۔ آ پیندی ریڈ، ایہہ فیصل وڈو اے، ایہدے پمباں تھلے استاد جی اگ مچدی اے، ایہدے پمباں تھلے داڑھی پھردی اے۔ ایہہ سیانا ریڈر اے، ایہہ بابر گجر دا چیلا اے، ایہہ بھائی زبیر گجر ہونی مان کردے آ۔ پیندی ریڈ۔ آ جا وڈو آ جا، سعید اقبال سرگودھیا، اوہناں کول آ کے اپنے انعام لے جا۔ آ گیا نال کاشی بلوچ امرائے والا، رائل کنگ USA ولوں۔ آ دیکھ جامی جھنگ والا ہویا موہرے، دیکھ ڈکنے دیاں کوششاں، دیکھ پیندے پٹاکے اور دیکھدے آں کیہدی ہک تے جڑدا اے۔ چل نوید گرایا صاحب، پوائنٹ ہو گیا جے ایہہ کاشی بلوچ امرائے والے دا۔ ایہہ کہندے نوید گرایا جی کہندے نال کہندے چوہدری، ایہہ کہندے سعید اقبال سرگودھیا، اوہناں ولوں وڈے سنمان کیتے جا رہے آ۔ آ پیندی ریڈ، آ سکھا مان اے۔ میں تے پہلے گل کیتی آ، جیہڑا کھڑدا آ یاراں نال، ہک تان مترو، چوٹی the promoter آ سکھا مان مترو۔ آ سکھا مان مترو، نمبر کہندے علیم گجر دا۔ آ جی علیم گجر آ کے سعید اقبال سرگودھیا، اوہناں کولوں اپنا انعام لے جا ویرے۔ آہ دیکھ میرا بھائی گولڑی کھٹڑا جی، آ دھن دھن کراؤنے والا گولڑی کھٹڑا، ہر تھاں سرا کراؤنے والا دیو مان جی دیکھنا اے۔ اور ساڈا پردھان سکھا مان جی، آہ دیکھو پٹھی پاؤنے دی کوشش اور پوائنٹ جوڑدا ہویا رانا عطیہ ایس ویلے رائل کنگ USA دے کھاتے۔ آ گیا، آ گیا بھالو جٹ۔ اور ریڈ کہندے بھالو جٹ کبڈی پا رہیا اے کہ پپلاں دی جگہ تے پتاسے رکھ کے کردے اڈیک جیہڑے چنگے ٹائم دی۔ آ نیٹ اتے بیٹھ کے سپنے نہیں ویکھی دے، دسدے سیانے آ بیماری وہم دی۔ اوہ کتھوں کروگا کمائی راجیا، جیہڑا دن کٹے ہتھاں دیاں لیکاں ویکھ کے۔ منزلاں تک پہنچیا نہیں جاندا بمیا، روز ہی کیلنڈراں تے تریکاں ویکھ کے۔ آیا بھالو جٹ، نمبر کہندے بھالو دا، آؤ نمبر کہندے بھالو دا تے بول۔ چل وی چل، آ گیا گھوڑا میدان دے وچ کہ مولا وارث اے۔ چودھری ظہیر ماہل صاحب، مولا وارث اے، توں جے سوہنا نہیں تاں کی، او تیرا یار تے پارس اے، مولا وارث اے۔ چل گھوڑیا، چل گھوڑیا، پوائنٹ ہو گیا گھوڑے دا۔ ہاں ویرے، ایہہ کوئی عام گھوڑا نہیں، نکرا گھوڑا، پنڈے تے مکھی نہیں بہن دیندا۔ پوائنٹ ہو گیا رائل کنگ USA، شبا تھیاڑا، یووا سٹی USA والے۔ کہ جیہنوں کہندے دنیا پیار کردی اے، لکی آ اوہدا نام مترو۔ وڈا کپ چل رہیا تے سٹن جوگی نہیں بچنی تھاں مترو۔ آہ کہندے ہیرا ڈکیا گیا، علی ظفر کمبوہ نے کہندے ہیرا پھڑ لیا اے۔ آہ علی ظفر کمبوہ نے کہندے ہیرا پھڑ لیا اے۔ چل وی جٹا، بول دھاوا ذرا۔ آہ دیکھ ذرا، ایس ویلے بلال محسن ڈھلوں دا دھاوا، سردار ذوالقرنین ڈوگر، جامی جھنگ والا، جانی جٹ، عبیداللہ سنگھیڑا، دیو مان بائی، دیو جی دیکھنا اے، ہک چ ماریا ملک دینی ہتھ، ریورس گیئر لایا، دیکھ ذرا جامی جھنگ والا، پھیریا ہویا، ہکاں چ وجدیاں ہکاں، لگدے جوڑ اور پوائنٹ ہو گیا رائل کنگ USA دے کھاتے۔ رائل کنگ USA the point ودھیا۔ شبا تھیاڑا جی، ہرمن تھیاڑا، جونیئر تھیاڑا، یوبا سٹی USA والے، اور آ گیا بلال، آ گیا بلال کمانڈو۔ کمانڈو دا سمیں بولیا ہے دھاوا۔ آ سید اقبال سرگودھیا جی، ہر پوائنٹ تے 10-10 ہزار روپیہ اپنے کھڈاریاں واسطے۔ بلال کمانڈو، چل رناں والی شان۔ آئے وقار سدھو جی، ریحان سدھو جی، تہاڈا بھائی، پر پوائنٹ ایس ویلے بلال کمانڈو دا ہو گیا۔ آہ نمبر کہندے بلال کمانڈو نے جوڑیا ہے۔ آیا کہندے ریڈ پاؤن نوں ایہہ کپتان وی آ لہندے پنجاب کہندے پاکستان دی ٹیم دا۔ ایہہ شفیق چشتی، ایہہ وڈا مل اے۔ ایہہ سکھے ہوناں دے کپ تے کہندے وڈے وڈے مل اپڑے ہوئے اے۔ ایہہ وڈی امید سی ایس کبڈی کپ تے۔ آ ذوالقرنین ڈوگر اے، آ چک کے۔ ہٹ پچھے متراں دی مچھ دا سوال۔ آ جا، آ جا۔ آ 10,000 دا جپھا چودھری سعید اقبال گرایا سرگودھیا، چودھری نوید گرایا جی، کاشی گرائے ہوناں ولوں وی۔ آ جا وی، آ 10,000 دا جپھا۔ رائل کنگ USA، شبا تھیاڑا، دا ون اینڈ اونلی، یوبا سٹی والے، بلال اسلم گل اور شبا تھیاڑا، پکیاں یاریاں۔ آؤ دیکھ ذرا، فیصل بٹو دا دھاوا ایس ویلے رائل کنگ USA دے چار سٹاپراں تے۔ دیکھ وچالے اتے سجی کنیوں لگا علی ظفر کمو، پر پوائنٹ فیصل بٹو۔ ٹیکنیکلی بہت ودھیا پوائنٹ the وادھا کردا ہویا ہاؤس آف ٹائر شیر پنجاب ٹائیگر کبڈی کلب دے کھاتے۔ آہ نمبر کہندے ہاؤس آف ٹائر ٹائیگر کبڈی کلب دا ہو گیا۔ پیندی ریڈ کھیڈ دے میدان وچ۔ رائل کنگ دے ہر جپھے تے چودھری آصف یعقوب چیمہ چیئرمین، اوہناں ولوں 5000 ہے۔ رانا علی شان، راؤ ابوذر اخلاق دیکھ رہیا ہے، وقار سدھو، ریحان سدھو ہونی اور چودھری آصف یعقوب چیمہ چیئرمین ولوں، ہوناں ولوں جناب بھا چودھری آصف یعقوب چیمہ چیئرمین اوہناں ولوں۔ آؤ آ گیا ریڈ پاؤن کہندے علیم گجر، کبڈی پا رہیا کھیڈ دے میدان وچ۔ کبڈی۔ حاجی مزمل گل ہوناں ولوں وی نوٹاں دی بارش ہے۔ آہ دیکھ ذرا، ایس ویلے بھائی دیکھ ذرا، پوری پکڑ بنائی ہے۔ آہ دیکھ ذرا میاں مقدس، ایتھے دیکھ سانھاں دے بھیڑ۔ آ بلال ڈھینڈسا کتھے ہے؟ چودھری مزمل سلطان کالو جی، کتھے رہ گئے ہو؟ آہ دیکھو ذرا، لکھ لکھ دا جپھا۔ میاں مقدس، بھا جی نیٹو کانگ دا بڑا فیورٹ سٹاپر ہے۔ بھا جی نیٹو کانگ، ایدھر آ مزمل، اپنا میاں مقدس ایدھر آ۔ میاں مقدس گراؤنڈ توں باہر نہیں آؤنا۔ آہ دیکھ، چیئرمین صاحب نے کاپیاں رکھیاں ہوئیاں۔ مزمل سلطان کالو۔ ہاں بئی، گراؤنڈ نال جڑ ذرا دانش، دانش گراؤنڈ نال جڑ کے ویرے۔ آؤ ریڈ کہندے پاؤن استاد جی، آہ کھیڈ دے میدان وچ رانا آتی ودھیا ہویا ہے۔ کبڈی کہندے رانے آتی دی ہے۔ امر گل کہندا جنے جپھے ہاؤس آف ٹائر ٹائیگر والیاں ولوں، اوہنے کہندے 5-5 ہزار روپیہ امر گل ولوں پایا ہے۔ آؤ کہندے پے گیا فیر۔ آؤ دیکھ کے جے لگدا ہویا جپھا میرے پنجابی ویریو۔ امر گل، پا لا جیب وچ ہتھ، مینوں لگدا پنج والا پکا ہو گیا ہے۔ آ گول نہیں کھڈنا وی آ گیا۔ ایہہ جدوں ورنن چاہیدا نا، آ جا، اپنے انعام لے کے جا یار۔ سردار ایدھر آ۔ ہاں جی بھائی، گولڈی کھٹڑا ولوں جناب نوٹاں دی بارش ہو گئی ایتھے۔ ہاں ویرے، ہو گئے، پچھے ہو گئے۔ ہاں، نتیاں والے سردار تیرا 10,000۔ ہاں جی۔ بھا جی، اک میں بینتی کرنی آ، پیسے دین والا دوجا مائیک دے یار، آ نہیں آواز۔ بھا جی، سد کے پیسے نہیں دینے کسے نوں، پیسے لکھا دیو پلیز۔ سد کے دین والے دے اگینسٹ چل جانا نمبر جی۔ میں بینتی کردا، فیڈریشن the role ہے ایہہ، سد کے پیسے نہ دیو، پیسے لکھ لو جاں بک تے لکھ لو، سد کے نہ دیو پیسے۔ ایتھے بندہ اپنا کھڑا کر دیو، اوہنوں پیسے پھڑائی جاؤ، اگینسٹ جانا نمبر۔ Thank you. ہاں جی بھائی، جنہاں انعام دینے ایتھے ساڈے کولے اج ایویں بھائی گولی کھٹڑا کھڑے آ، نیشنل کبڈی ایسوسی ایشن انٹیریو، نیشنل کبڈی ایسوسی ایشن BC ولوں نوٹاں دی بارش ہے بھائی گولڈی کھٹڑا ولوں۔ ہالے تاں پیر یاسین ٹھنڈے پھر رہے آ۔ آہ دیکھ، مچھ نوں دے لیا بٹ کہ مچھ رکھ لئی مروڑے والی، شریکاں نوں مروڑ پھردے۔ آ جٹ وی کتے پھڑ ہوندا، جنا مرضی شریکا لڑا لو ایہدے نال۔ پوائنٹ بلال محسن ڈھلوں دا ہو گیا۔ آؤ کہندے ہیرا آ گیا کھیڈ دے میدان وچ۔ کہندے ایہہ کپ کہندے سکھے مان ہوناں دا، کپ کہندے سکھا نجر جی USA والا چلدا ہویا۔ آؤ کپ نیٹو کنگ جی، فوڈی اٹوال جی، دیو مان ہوناں دا چلدا ہویا۔ پر ایدھر ٹکر گولڈی کھٹڑا جی، آہ کھڑکا دڑکا ہو گیا۔ ایہہ کہندے مینوں لگدا گل عین ٹکانے لگی پئی اے۔ آہ نمبر کہندے ہیرے بٹ the, number کہندے چودھری سعید اقبال سرگودھی اوہناں دی ٹیم دا، آہ نمبر کہندے چودھری امر گل جی اوہناں دی ٹیم دا ہو گیا۔ پیندی ریڈ احسان گھوڑے دی۔ ہاں جی، آ گیا بھائی میدان دے وچ احسان گھوڑا۔ احسان گھوڑیا، چل تاں ذرا، ٹکر ہو گئی آ تیری تگڑے دے نال۔ دیکھ ذرا، قینچیاں سٹدا، پکڑاں بناؤندا، راہاں ڈکدا۔ ایہنوں کہندے راہاں ڈکنیاں، ساہاں ڈکنیاں۔ اودھروں سعید اقبال سرگودھیا 10,000، نوید گرایا 5000، کاشی گرایا 5000۔ آہ دیکھ بھائی جی، ساڈے نندی پنوں جی، موتا پنوں جی، بھجن پنوں جی اور بلا پنوں ہوناں ولوں اج بیسٹاں دے پرائز جانے آ جی۔ میرا بھائی جیک سدھو بھائی، چودھری خادم گل اور جیک سدھو دی یاری، ایتھے ہونا دھن دھن اے۔ جی ہاؤس آف ٹائر ولوں جیہنے جپھا لایا اپنا 10,000 روپیہ سعید اقبال سرگودھیا جی اوہناں ولوں، چودھری امر کے ایدھر وی، چودھری امر گل ہوناں ولوں وی لے آئیے۔ ہاں، نمبر کہندے فیصل وٹو نے اپنی ٹیم نوں جوڑیا۔ نمبر کہندے فیصل وٹو، ایدھر آیا وٹو، اپنا آ کے انعام لے آئیے۔ ہاں، پیندی ریڈ، آیا کہندے کاشی بلوچ مرائے پنڈ والا کبڈی پا رہیا اے۔ ہاں جی، جیک سدھو بھائی ولوں ہیرے دیاں ریڈاں تے 5000 تناں تے اور سپاں والے دے جپھے تے 5000۔ آہ دیکھ ذرا، منڈے نے ایس ویلے پکڑ بنائی ہوئی اے اور پوائنٹ ہو گیا کاشی بلوچ امرائے دا۔ چشتی دیاں تن ریڈاں تے وی جیک بھائی ولوں 5000، ہیرے دیاں ریڈاں تے وی 5000۔ بٹو یار، اپنا انعام نتیاں والے ڈوگر واسطے وی۔ بٹو، ایدھر اپنا انعام لے جا۔ تن ریڈاں تے 5000 آ جیک بھائی ولوں۔ جیک سدھو، نام ہی کافی اے۔ ٹھیک اے جی۔ خادم گل صاحب، مسلم اڈے والے۔ جناب، اوہ دیکھو ذرا، آ گیا میدان دے وچ ایس ویلے عالم گجر، پوائنٹ the کردا ہویا وادھا سامنے اپنی کلب دی خاطر۔ آہ کہندے اپنے کلب دی خاطر کہندے کیتا اے نمبراں دا وادھا۔ پیندی ریڈ کھیڈ دے میدان وچ آ آیا شفیق چشتی، کہندے کبڈی پا رہیا اے۔ جاپھی چار منے پرونے تیار بر تیار اے۔ آہ جیک سدھو ولوں وی کہندے وڈی مایا اپڑی اے۔ پیندی ریڈ ذوالقرنین ڈوگر ورگی اے۔ آ آیا کہندے ڈوگر، ایہہ نتیاں والا ہو گیا موہرے۔ نتیاں والا، نتیاں والا مینوں لگدا ہو گیا موہرے۔ فیر شفیق چشتی تے نتیاں والا، نتیاں والا تے کہندے چشتی ٹکر۔ ہاں جی جناب، عمیر کالو ہوناں ولوں، عبداللہ کالو ہوناں ولوں نوٹاں دیاں بارشاں، چودھری بلال ڈھینڈسا صاحب، چودھری مزمل سلطان کالو صاحب، جناب ریحان سدھو جی، وقار سدھو جی، وڈی سیوا، وڈا ستکار، محبتاں دا بہت زیادہ شکریہ۔ آہ دیکھو گولی کھٹا جی، دیو مان جی، جیک بھائی ولوں، شعیب سدھو صاحب آ گئے۔ جیک سدھو ولوں وڈے انعام میرے کولے پجے ہوئے آ، چار انعام پجے ہوئے آ جیک سدھو ولوں، کومل سدھو ہونوں اور میرا بھائی سوہن سنکھا، دیو مان اے اپنا ینگ کبڈی کلب والا اور ساڈا سکھا مان جی، the one and only. B C federation ولوں تے اونٹاریو کبڈی فیڈریشن، نیشنل کبڈی فیڈریشن اونٹاریو ولوں ہیرے دیاں تن کوڈیاں ادھے لکھ دیاں میرے پنجابی ویریو۔ ایہہ 50,000 دیاں کہندے ہیرے دیاں تن کبڈیاں پینیاں۔ پہلی استاد جی ادھے لکھ والی ہیرا کبڈی پاؤن چلیا اے۔ چل وی ہیریا، لکھاں والی کبڈی۔ بھالو جٹ، چودھری سعید اقبال سرگودھیے کولوں اپنا انعام لے جا۔ لے وی ایہہ جپھا ہو گیا تاں وڈا ہی ٹاکرا، او وڈا ہی ٹاکرا۔ او بلال اسلم گل تاں ہیرا بٹ، پوائنٹ ہو گیا رحمان اشتیاق ہیرے بٹ they کھاتے۔ ہاں بھائی۔ پیار نال، پیار نال ہیرے، پیار نال۔ بھالو، ایدھر آ کے اپنا انعام لے جا چودھری سعید اقبال سرگودھیے کولوں۔ کارڈ دکھا تا جی، بلال اسلم گل نوں دکھایا جی۔ ستواں شری گرو نانک جی کپ۔ ہیرا اپنا آ کے انعام لے جاوے ایدھر سعید اقبال سرگودھیا جی اوہناں ولوں۔ آہ پیندی ریڈ، کہندے احسان گھوڑا کبڈی پا رہیا اے۔ آہ لکی کرالی جی، اج کپ تے کروڑاں لگیا ہویا اے۔ آہ آ کہندے عبید اللہ سگھیڑا، مینوں لگدا گل اوکھی، گل عین ٹکانے۔ نمبر۔ نمبر کہندے اودھر دتا گیا، انگیش کہندے ریڈر دتا گیا آ نمبر۔ بھائی جی، پیسے جیہڑے باہر آ گئے یار، نہ پھڑیے آپاں۔ ہن چس پیسیاں دی نکل گئی ہونی اے۔ میں کہی جانا نہ دیو ایداں پیسے سد کے نوں۔ نمبر دینا پینا، اگینسٹ نمبر جاندا، میں کہی جانا تہانوں۔ مندے ہی نہیں کسے دی گل۔ او بھائی، اک اک کوئی بندہ۔ رائل کنگ دے حق چ اے نمبر جی، ایہہ رائل کنگ دے۔ باجروال جی، اقبال سویچ جی، مس you. آہ دیکھ ذرا، آ گیا فیصل وٹو ایس سمیں۔ آہ ریڈ کہندے پمپاں دا شوہرا کھڈاری کہندے کبڈی پا رہیا اے۔ ایہہ فیصل وٹو اے۔ اور رکھیے یقین سدا اس رب تے، گلاں نہ کریے کدے وی ودھ ودھ کے۔ رب چاہے تے گڈی امری چڑھا سکدا، جے نہ چاہوے تے نیٹو کنگ جی چڑھی ہوئی وی لاہ سکدا۔ ایہہ رب کہندے گڈیاں امراں چڑھا رہیا اے۔ پیندی ریڈ، ظہیر ماہل وڈا بھرا کہندے آیا ہویا اے۔ ایہہ کینیڈا والے کہندے مہان پروموٹر اُبھرے ہوئے آ۔ اودھر کہندے لگ گیا جانی جٹ، کاشی بلوچ۔ آہ ٹکر سرے دی، مینوں لگدا جانی کر گیا چکے جام۔ جانی تے کہندے کاشی، کاشی تے کہندے جانی۔ آہ نمبر کہندے سر دا جوڑیا کاشی نے کہندے اپنی ٹیم لئی۔ ہروندر رائے لڈو بھا جی، شندا شروال، راج پورے وال جی، ایس ویلے لائیو آنند لیندے ہوئے راج پورے وال۔ چل وی، ہاں وی، چل وی بھالو جٹ، بول ذرا دھاوا کہ سانبھ سانبھ جان ہے بنائی جٹ نے، ضد پوری کر کے دکھائی جٹ نے۔ بڑے بڑے جاپھیاں دے دل ڈولدے، ریڈ جدوں پڑ وچ پائی جٹ نے۔ آ گیا بھالو جٹ، بھا جی مٹھو جٹ ہوناں دا کھڈاری، سیوا سنگھ رانا جی، سعید اقبال سرگودھیے دا شیر۔ آہ نمبر کہندے بھالو جٹ، بھالو لین توں باہر نیں ہونا، نام آپاں اپنا کوئی بندہ گھلا سکدے آں۔ ایہہ بار بار آپاں اناؤنس نہیں کرنا۔ سعید اقبال سرگودھیا جدوں کوئی اپنا کے نام لیا جائیے۔ ایدھر کہندے سکھا نجر جی، مہان کبڈی کھڈاری کہندے اُبھرے ہوئے آ یو ایس اے والے، جیہڑے آپ وی ٹاپر رہے آ۔ آہ دیو مان کہندے بیٹھا اے، سوہنیاں دستاراں تھنب رہیاں اے، سانوں پگاں تھنبدیاں نیں، ساڈی وکھری ٹوہر نوابی، ہاؤ ساڈی قوم آ شیراں دی، تاہیوں کہندے لوک پنجابی۔ آہ بی سی دے سیزن دا کہندے بیسٹ اے، ایہہ بلال محسن ڈھلوں۔ ایہہ کہندے ساڈے نال بہن کھڑا بندہ وی انکھ پوری رکھو گا، بچہ بچہ وی متراں دا نام اے ٹوہر نال دسو گا۔ چل وی فیصل وٹو، بس ٹارزن ہو گیا مورھے۔ دیکھ متھ کے ماریا ٹچ کھبی کنی۔ آہ دیکھ ذرا لڈو بھا جی، دیکھنا ذرا، پوائنٹ ہو گیا سمیں جڑدا ہویا۔ فیصل وٹو آ جا، سعید اقبال گرایا سرگودھیا، نوٹاں دی بارش۔ دیکھ ذرا بھائی، کبوتراں وانگوں اڈ رہے آ نوٹ۔ ایہہ استاد جی پتاسیاں وانگوں ونڈے جا رہے، پھلیاں وانگوں ونڈے جا رہے اج کہندے نوٹ۔ سعید اقبال سرگودھیا کہندے یار دا یار آ، نال کہندے امر گل آ۔ ایہہ سارے کہندے وڈے بھرا کہندے اُبھرے ہوئے آ۔ پیندی ریڈ بلال محسن ڈھلوں دی۔ کپ کہندے ستواں ننکانہ صاحب کبڈی کپ چل رہیا اے۔ آیا بلال محسن ڈھلوں، ڈھلوں، ڈھلوں تے منڈا کہندے جامی، جامی تے ڈھلوں۔ ہائے ربا میریا، آ چک۔ ہاں، تائیوں ڈک لئی اج تیری دا۔ ایدھر آ، 100 ڈالر، جامی آ جا، 100 ڈالر سعید اقبال سرگودھیے ولوں۔ آؤ امر گل ولوں نوٹاں دی بارش، نوید گرائے ولوں، کاشی گرائے ولوں۔ اج رائل کنگ 20.5 اور ہاؤس آف ٹائر شیرے پنجاب 24 پوائنٹ نیں ویرو۔ میچ شروع کراؤ جی بھائی جان، میچ شروع کراؤ۔ لو دوسرے ہاف دی۔ 50,000 کاشی بلوچ دیاں تن ریڈاں تے نیشنل کبڈی ایسوسی ایشن اونٹاریو ولوں۔ ہاں جی، 50,000 روپیہ نیشنل کبڈی ایسوسی ایشن آف اونٹاریو ولوں کاشی بلوچ دیاں تناں ریڈاں تے۔ ہاں جی، 50,000 روپیہ نیشنل کبڈی ایسوسی ایشن اینڈ بی سی، ساڈے کبڈی فیڈریشن دے پردھاناں دا اسیں thank you کردے آں۔ اج ساڈے کھیڈ گراؤنڈ دا شنگار بنے ہوئے نیں بھا جی سکھا مان جی، بھا جی نیٹو کنگ جی۔ دو رہندیاں 50,000 دیاں۔ ہاں جی، ہیرے بٹ the اک ریڈ پے گئی اے، دو ریڈاں رہندیاں نیں 50,000 دیاں۔ کہ جگ کروگا سلام سانوں جھک جھک بئی، جدوں بناں گے سٹار ٹٹ جانے دکھ بئی۔ 10,000 روپیہ گبھرو وی بئی سعید سرگودھیا صاحب، ایہہ اوہناں کولوں کوئی ٹیم دا منڈا لے لوے پلیز۔ کمنٹیٹراں نوں کنفیوز نہیں کرنا، تھوڑا جیہا میچ تک لو۔ ہن نظارے والا کہندے ایس سمیں میچ ہو رہیا کہ جگ کروگا سلام سانوں جھک جھک بئی، جدوں بناں گے سٹار ٹٹ جانے دکھ بئی۔ محنت دا پھل رب جھولی پاؤگا، جٹ جہازاں دے اک دن جھوٹے لؤگا۔ جدوں جاواں گے کینیڈا اوتھے پاواں گے ریڈاں، نالے جپھے لاواں گے، سمندر تے جا کے سیلفیاں بناواں گے۔ جتھے ہن سکھے مان ورگے کبڈی دے پروموٹر، اوتھے فیر کہندے منڈے کینیڈا ای جاندے آ۔ اسیں دلوں thank you کردے آں بئی لکی کرالی جی، بئی سکھا مان جی، بئی نیٹو کنگ جی، اور دلوں thank you بئی ایس وٹو دا پت، منڈے دا پنڈ آ صدر والا، فیصل وٹو، فیصل وٹو تے علی ظفر کمبوہ، 15,000 روپیہ، فیصل وٹو، علی ظفر کمبوہ، علی ظفر کمبوہ تے فیصل وٹو۔ آ کتھے آصف یعقوب چیمہ، آ چودھری بلال ڈھینسا، کتھے او ببر شیرو؟ چودھری مزمل کالو جی، 15-15 ہزار روپیہ۔ آ جیو سکھا مان، آ نیٹو کنگ، پیر یاسین دا میلہ، آئی میلہ پیر یاسین دا، آئی جٹ کرالی والے دا میلہ۔ کبڈی پاؤن واسطے آ جا وی، اپنا 15-15 ہزار روپیہ لے لو جی۔ میں نہیں جی پیسے پھڑنے، معذرت، میں اپنے بچیاں دا رزق حرام۔ کسے نوں دے دیو جی، میں نہیں پھڑنے۔ کبڈی پاؤن واسطے آ گیا بلال محسن ڈھلوں، اتھرا جٹ، سجاداں والا جٹ، علی جٹ اک کنی تے، دوجی کنی تے نواز باجے دا جامی، علی جٹ لگا سر شمیر والا، تے نمبر ہو گیا بلال محسن ڈھلوں دا۔ آ جی او نیٹو کنگ، سرداراں دا شیر، سکھا مان، دیو مان تے جیک سدھو، نہ بولدا ڈاڈراں وانگوں۔ آ گیا، آ گیا عباس بٹ تے مٹھو جٹ دا شیر، آ گیا ہیرا بٹ، صاحب کمبوہ، ناجی وڑیچ، استاد نصیر جٹ۔ دیکھ یارا 50,000، 50,000۔ آئی مٹھو جٹ تے عباس بٹ the ببر شیر۔ اک ریڈ رہندی آ جی 50,000 والی۔ آ گیا منڈا کاشی وٹو جی، صداقت صاحب۔ کاشی، کاشی بلوچاں دا منڈا، کہندے سمندری والیا پھٹے چک دے، پھٹے چک دے۔ 50,000، 50,000، او 50,000 روپیہ۔ دیکھاں گے اج کی بندا، کی بندا۔ منڈا وچ میدانے ہک تڑدا، کہندا اے جاپھی وی گھٹ رہی ہیگا، کہندا اج پوائنٹ لے کے ہٹنا آ۔ اے ٹھا! میلہ بن گیا، میلہ بن گیا۔ نظارہ بجھیا ہویا کہ پنڈ تیرا پورا گینگ لینڈ بنیا۔ توں آکھدی ایں جٹا شہر گیڑا مار جا، پنڈ تیرا پورا گینگ لینڈ بنیا۔ توں آکھدی ایں جٹا شہر گیڑا مار جا۔ چودھری رفاقت رائیں صاحب، چودھری اختر سدھو دے سدے تے تشریف لے کے آئے نیں، اسیں thank you کردے آں۔ کاشی، بئی ایس سمیں آصف چیمہ صاحب ہوراں ولوں 5000 روپیہ اے۔ ادھرلیاں ٹیماں اگے وی اسیں ریکویسٹ کردے آں، ادھرلیاں ٹیماں جیہڑیاں نیں اوہ ریڈی شیڈی ہو جان۔ آ کہندے ساہیوال دی دھرتی والا شفیق چشتی، کپتان پاکستانی ٹیم دا، کبڈی پا رہیا اے۔ سوہنا جیہا سریر اے، ماردا اے دھکے، کہندا جھوٹا کبڈی دا ریڈر۔ میلہ بھریا ہویا اے، میلہ بھریا ہویا اے۔ چل وی منڈیا پا کبڈی۔ چودھری عاطف یعقوب چیمہ، آصف یعقوب چیمہ، طاہر گامے دا علاقہ حاصل پور، اور ضلع بہاولپور دیو شہزادیو، تاڑی مارو ذرا۔ آ گیا وسیم بھالو، وسیم بھالو، آ لگا ای 15,000 روپیہ آصف یعقوب چیمے ولوں، مزمل کالو ولوں، چودھری بلال ڈھینسے ولوں تے نمبر ہو گیا ہاؤس آف ٹائر شیر پنجاب ٹائیگر کبڈی کلب دا۔ چودھری سعید اقبال گرائے ولوں 5-5 ہزار روپیہ۔ چل وی آ گیا کبڈی پاؤن واسطے۔ منڈے دا پنڈ آ جڑاں ستیانے روڈ تے 30 چک۔ منڈے دا نام آ احسان گھوڑا، وٹوآں دا پت، چنڈکا نان ڈوگر، ڈوگر۔ ہائے ہائے، ایہہ لگا منڈا، ہائے ہائے، عبیداللہ سنگھیڑا، سنگھیڑیا۔ چودھری سعید اقبال گرائے ولوں 100 ڈالر دا جپھا، 100 ڈالر۔ 100 ڈالر دا جپھا عبیداللہ سنگھیڑا جی، تیرا 100 ڈالر۔ جیک سدھو دا شہزادہ یار خالد بھٹی، ویلکم۔ آ گیا کبڈی پاؤن واسطے بلال کمانڈو، بلال کمانڈو، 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 کالے 75 والا بلال کمانڈو۔ جیک سدھو صاحب اوہ بیٹھے آ جی، خالد بھٹی صاحب۔ بلال کمانڈو، ظفر چینی، کمالگی والا، کالے 75 والا، کالے 75 والا۔ اج ڈک لئیے تیری اسیں راہ سجنا، اسیں ڈک کے وکھا دنے ساہ سجنا، راہ ڈکی نہیں گئی۔ آ جا کمانڈو، 5000 جی صداقت صاحب۔ لو فیر کہندے منڈا جٹاں the brand, سوہنا کوڈی دا کھڈاری۔ جدوں لیندا اے سٹینڈ، پاؤندا ریڈاں گھینٹ گھینٹ۔ ایہدا ایتھے ای امریکہ، ایہدا ایتھے ای انگلینڈ، ہوندا جاپھیاں تے بھاری۔ اک جپھا بئی ایلس آف ٹائر دا ہر اک جپھا بئی سعید گورایا صاحب اوہناں ولوں اعلان اے کہ 100 ڈالر دا ہووے گا۔ آہ سرداراں دا پتر اے، سکائے سمیں کہندے ذوالقرنین ڈوگر اور نال کہندے ایہہ ڈھلوں اے، ایہہ منڈا جٹاں دا۔ اج ویہہ رہیا پھردا اے منڈا جٹاں دا۔ بئی ولید گورایا جی اوہ یو کے، بھالو دیاں بئی تناں ریڈاں تے 50 پاؤنڈ جیہڑے بئی ولید گورایا جی اوہناں ولوں ماندے، اسیں اوہناں دا وی thank you کردے آں۔ اور ایدھرلے پاسے آ کہندے منڈا فیصل وٹو، انٹرنیشنل سپر سٹار کھڈاری بابر گجر، پرنس آف پاکستان دا ایہہ شیر شاگرد اج دھوڑاں پٹدا ہویا اے۔ آ فیر چلیا اے، آ کہندے کاشی بلوچ، جیہدیاں تناں ریڈاں تے اپنا جی National Kabaddi Association BC and Ontario بئی اوہناں دے پردھاناں ولوں 50,000 روپیہ اس کھڈاری دی تناں ریڈاں تے جیہڑا لگا ہویا اے۔ کبڈی پاؤن واسطے علیم گجر، پنڈ آ منڈے دا چھجوال، ستیانیوں تاندلے نوں جائیے 4 کلومیٹر تے پنڈ آؤندا چھجوال۔ چل او گجرا چل، ہاں استاد فاری گجر دا شہزادہ، صاحب کمبوہ، استاد نصیر جٹ قادر آبادی، استاد ناجی وڑیچ، ہاؤس آف ٹیپ شیرِ پنجاب مٹھو جٹ، عباس بٹ the جرنیل۔ آ گیا کبڈی پاؤن واسطے، آ گیا کبڈی پاؤن واسطے۔ علی ظفر کمبوہ تے پاؤگا کبڈی، نفیس گجر تے پاؤگا کبڈی۔ چھپے تہاڑے دے چار چار شیر کھڑے آ۔ آ 15,000 چیمہ صاحب ولوں، آ بلال ڈھینڈسے ولوں 15,000۔ علی ظفر کمبوہ، آ منڈا علیم گجر، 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 علیم گجر، علیم گجر تے کمبوہ، گجر تے کمبوہ، گجر تے کمبوہ۔ ایہنوں کہندے کبڈی، آ کہندے آ سرداراں دی کبڈی، آ وا میرے پنجابی سرداراں دی کبڈی۔ نمبر ہو گیا 15,000 دا۔ چودھری آصف یعقوب چیمہ، آ جیک سدھو وی نوٹاں دی بارش کر رہیا، سکھا مان وی نوٹاں دی بارش کر رہیا، دیو مان وی نوٹاں دی بارش کر رہیا۔ جیک سدھو جی، لو you. آ گیا منڈا چودھری خالد وٹو دا پوتا، منڈے دا نام آ ارسلان وٹو، پنڈ آ منڈے دا 141 صدر والا، سلار والے توں شاہکوٹ روڈ تے 4 کلومیٹر تے پنڈ آ منڈے دا۔ چل وی منڈیا پا حاضر آ کبڈی، ارسلان وٹو دی کبڈی ویکھنی آپاں۔ چاراں جاپھیاں چوں کیہڑا منڈا لگوگا؟ آ لگا خان نعیم خان پٹھان، نعیم خان پٹھان، نعیم خان پٹھان، ارسلان سدھو، را، را، را۔ آئی آ پنجابیاں دی کبڈی، پنجابیاں دی کبڈی۔ آ بابے گرو نانک دا کپ۔ آ دے یارا طاہر گاما تے عاطف یعقوب چیمہ۔ Number 1، 100 dollar, 100 dollar. 27.5 point نیں رائل کنگ یو ایس اے دے اور 33 پوائنٹ نیں ہاؤس آف ٹائر شیرِ پنجاب دے۔ 27.5 اور 33 دا مقابلہ۔ 100 ڈالر سعید احمد سرگودھیا جی اوہناں ولوں مان رہے، وڈے پیار نیں، اوہناں دی ساری سنگت ولوں مان ہو رہیا اے۔ آ ہیرا بٹ اے، ڈائمنڈ آف کبڈی ہیرا بٹ، بئی استاد عباس بٹ the ببر شیر۔ اور 20,000 روپیہ نوید گورایا صاحب، 5,000 روپیہ اوہناں ولوں وی مان اے اور 100 ڈالر جیہڑا بئی سعید احمد گورایا جی اوہناں ولوں مان ہو رہیا اے۔ بئی ہر اک جپھے تے سعید احمد گورایا صاحب اوہناں ولوں بئی وڈے مان وڈے پیار نیں۔ آ تیسری ریڈ ایس سمیں کبڈی دے گراؤنڈ دے وچ کاشی بلوچ، کاشی بلوچ۔ آؤ سامنے ڈھاؤن والی گل، جانی جھنگ والا، 50,000، 50,000 روپیز۔ پا گئے بھنگڑے، پا گئے بھنگڑے، پا گئے۔ اور سعید سرگودھیے ولوں وی فیر 100 ڈالر تے 50,000 روپیہ۔ اوہ کہندے نیشنل کبڈی ایسوسی ایشن ایس سمیں آف BC بئی اوہناں دے پردھاناں ولوں۔ ایہہ آ منڈا جامی جھنگ والا، نواز باجے دا منڈا شاگردا جی، او جھنگ والیا۔ ہاؤس آف ٹائر شیرِ پنجاب، 100 ڈالر سعید اقبال گورائے ولوں۔ چنبالی آ، جیہنے انڈیا کینیڈا وچ ٹور جیہی بنا لئی آ، جیہنے پھٹے چ گڈے کل ورگی یاری پیر یاسین نال لا لئی آ۔ اور رانا صداقت جیہدی آ صفت کردا، اوہ چڑھدے پنجاب والا لکی کرالی آ۔ حق نئیں رکھنا، تاڑیاں مار کے دسو کنا کو پیار آ سرداراں نال ویرو۔ زوردار تاڑیاں مار دیو۔ ساڈے کھیڈ کبڈی دے جھوٹے پروموٹر بھا جی سکھا مان جی ساڈے وچالے نیں، اسیں thank you کردے آں۔ اور گولڈی کھٹرا صاحب، دلوں دھنواد ہروندر رائے صاحب۔ ایہہ اوہ پگاں نیں جنہاں نے پاکستان دی نہیں، دنیا دی کبڈی چک دتی اے۔ ایہہ اوہ بھرا نیں، ایہہ اوہ ہیرے نیں جنہاں نوں جگ سلام کردا اے۔ تے لکی کراڑی اوہ ہیرا اے جیہدا وڈا رول اے، کھیڈ کبڈی نوں وڈا رول اے، اک وڈا دین اے۔ آ بٹو فیر سرے the point لے گیا اے۔ تن کبڈیاں پے گئیاں جی۔ استاد بابر دا شاگرد پوائنٹ لے کے آ گیا تے دوسرا شیر کبڈی پاؤن جا رہیا اے۔ اوور ٹو بلا جی۔ فیصل وٹو، آ فیصل وٹو چودھری اللہ دتے وٹو دا پت، 141 سدھنوالے والا۔ اگوں جاپھی ویکھ ذرا دھوڑاں پٹن ڈیا۔ ایہہ آ چھبے ڈھیالے دا شہزادہ، ایہہ آ میاں مقدس، میاں مقدس ڈھیالے والا۔ آ گیا کپتان آف پاکستان شفیق چشتی، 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 جامی جھنگ والا، جامی جھنگ والا، جامی جھنگ والا تے چشتی، مٹھو جٹ عباس بٹ the, 100 dollar دا جپھا۔ ہائے ہائے، گل نہیں بنی۔ جیو چشتی۔ نمبر ہو گیا چشتی دا، نمبر ہو گیا محمد شفیق چشتی دا۔ ایدھر آصف یعقوب چیمے دی ٹیم آ گئی آ۔ آ میاں عمر منڈی یزمان والا شہزادہ۔ آ ٹیم آ گئی چودھری بلال بندیشے دی، آ گئی ٹیم مرزے مجاہد دی، آ گئی ٹیم فاروق مچھاں والا۔ آ ہیرا، ہاؤس آف ٹائر شیر پنجاب، عباس بٹ تے مٹھو جٹ دا جرنیل ہیرا بٹ۔ منڈا ڈھلواں دا فیر کبڈی پاؤن لئی وادھا ہویا۔ جس گوسل جی ساڈے مین سپانسر، اسیں اوہناں دا وی دلوں thank you کردے آں۔ بئی جیگ سدھو جی، سدھواں دا منڈا، جٹ برادری دی گود ہے سدھو برادرز، منڈا جٹاں دا، ایدھر وی منڈا جٹاں دا ہے۔ دونے کمال دے گبھرو نیں۔ ایہہ پھٹے چکدا ہویا، او ڈھلوں نوں ڈکنا آ، کہندا ڈھلوں ڈکنا آ، کہندا ڈھلوں نوں چکنا آ۔ ہو گیا سرا کبڈی والا۔ پر ٹائم اپ ہو گیا۔ او جیہنوں جیہنوں سواد آیا ویریو، تاڑیاں مار کے دسیو ذرا۔ لکی کراڑی دا دل جت لیا ایہناں درشکاں، سکھے مان دا دل جت لیا۔ اور بھئی سعید سرگودھیا اج 100-100 ڈالر دے رہیا اے کہ ڈالراں وانگوں نئیں نام ساڈا چلدا، کہ ڈالراں وانگوں نئیں نام ساڈا چلدا۔ اور بھئی کاشی گرایا صاحب اوہناں ولوں وی 5000 روپیہ اور نوید گرایا صاحب اوہناں ولوں وی 5000 روپیہ۔ بھئی عامر گل صاحب اوہناں ولوں وی 5000 اے۔ آ کہندے فیر گراؤنڈ دے وچ چانب اے۔ بھئی ہلکا جیہا ویٹ، ہلکی ایج، پر کہندے منڈا تیز طرار کھڈاری۔ سو پوائنٹ جا ہالینڈ دا۔ کہندے سرے دا میچ ہو رہیا اے۔ پہلے میچ نے ہی نظارے دے دتے۔ چل وی منڈیا، پا کبڈی۔ کبڈی پاؤن واسطے خالد وٹو دا پوتا اے۔ اگے ہاؤس آف ٹائر شیر پنجاب اے۔ ٹائیگر کبڈی کلب دے چار انمولے شہزادے، مٹھو جٹ پھائے والے والا، ماسٹر عصمت اللہ صاحب دا شہزادہ پت، اوہدی ٹیم، عباس بٹ، استاد ناجی وڑیچ، ملک عبدالرشید صاحب کمو بھاری گجر۔ دیکھ ذرا کبڈی، دیکھ ذرا کبڈی، دیکھ ذرا کبڈی۔ ارسلان وٹو تے جانی جٹ، سر شمیر والا جٹ، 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 جٹ۔ نمبر ہو گیا وٹو دا، نمبر ہو گیا چھبے ڈھیالے دی ٹیم دا، نمبر ہو گیا رائل کنگ USA، بلال گل، بلال گل، چودھری خلیل گل کاسی فتح والیو، شاہد گل جی، ویکھو ذرا گل برادران دھوڑاں پٹی جاندے آ۔ آ گیا منڈا گجراں دا، چھجوال پنڈ والا، ہاؤس آف ٹائر شیر پنجاب دا شیر آ گیا ای۔ مٹھو جٹ تے عباس بٹ مان کردے آ، مان کردے آ پترا تیرے تے۔ ایہہ آ منڈا پھاری گجر، پورا پیار کردا گجرا، پورا مان کردا ای۔ آ لگا میاں مقدس، میاں مقدس، میاں مقدس تے علیم گجر، گجر تے میاں، گجر تے میاں، گجر تے میاں، گجر تے میاں۔ آئے ہائے، چیمے چٹھے جٹ کبڈی کھیڈدے نیں، اوہ کڈھ چھڈدے نیں وٹ، کبڈی کھیڈدے نیں۔ نمبر ہو گیا وٹ کڈھن والے میاں برادری دے شہزادے دا، میاں مقدس، چودھری شاہد گل، چودھری سجاد گل۔ آ سدھیر جٹ دے پنڈ وی کل نوں بہاراں لگنیاں، سدھیر جٹ دے پنڈ 81 فتح دے وچ وی۔ رانا اتی راجپوت بلڈ اج باڑے ماردا ہویا اے۔ رانا اتی کبڈی پا رہیا اے۔ بہت سوہنا سریر، پر گٹ پھڑدا اے، قینچی ماردا اے۔ اوہ کہندے ریڈر نوں سمجھ نہیں آؤندی جانا کدھر، ایہہ بانہاں جد کھلاردا اے۔ آہ منڈے نیں پہلاں وی جپھا لایا سیگا، شروعاتاں ایس گبھرو نے کیتیاں سیگیاں۔ 100 ڈالر فیر سعید احمد سرگودھیے ولوں مان ہو رہے آ بئی۔ اسیں دلوں thank you کردے آں۔ ساڈے کھیڈ گراؤنڈ دا شنگار نیں، ساڈے چڑھدے پنجاب والے سردار کینیڈا توں آئے نیں، اج وڈے مان کردے ہوئے بئی۔ ایس سمیں سکھا مان جی، اج ایس سمیں لہندے پنجاب دی دھرتی حاصل پور تے وڈے مان، وڈے پیار سانجھے کردے ہوئے آ۔ اودھر منڈا نچدا، ٹپدا، بھنگڑے پاؤندا اے۔ ہاؤس آف ٹائر، شیرے پنجاب کبڈی کلب، بھا جی مٹھو جی، بھا جی استاد غلام عباس بٹ جی، استاد ناجی، اسیں سارے ویراں the thank you کردے آں۔ آ کہندے کاشی بلوچ آ، اگلے پاسے فیر ذوالقرنین ڈوگر ہویا اے۔ ایہہ کہندے ڈجکوٹ والا ڈوگر اے۔ خالد بھٹی ساڈا لاہور والا وی سپر سٹار آیا ہویا اے۔ آہ ویکھ نظارہ کبڈی والا، ڈھاؤن والی گل، سراں پھٹے چکی جاندا آ۔ او منڈا ڈوگراں دا ڈجکوٹ دی دھرتی والا ہتھ ہے کراؤندا، سرے دیاں ریڈراں نوں ودھ ودھ ڈھاؤندا، بکرے بلاؤندا، جپھے تکڑے لاؤندا۔ او فیصل آباد دی دھرتی دا ذوالقرنین ڈوگر، او کہندے ساہن ساہن ریڈراں دے انجن ہے بہاؤندا۔ ایہہ ساہن ساہن ریڈراں دے انجن ہے بہاؤندا ویرو۔ سردار چھانا ڈوگر مان کردا اپنے ویر تے 100 ڈالر، 100 ڈالر۔ آ گیا کبڈی پاؤن واسطے ہیرا بٹ۔ او مٹھو جٹ اڈیاں چک کے مان کردا ای، مان کردے آ پنجابی ہیریا تیری کبڈی تے، ہیریا تیری کبڈی تے، ہیریا تیری کبڈی تے مان کردے آ پنجابی۔ نمبر ہو گیا نفیس گجر لگا جی، نفیس گجر دا 15,000 روپیہ، چوہدری آصف یعقوب چیمہ، چوہدری بلال ڈھینسا صاحب ولوں 15,000 روپیہ۔ خالد بھٹی صاحب، جیک سدھو صاحب نال مل لیو۔ چل پا کبڈی، کبڈی پاؤن واسطے کپتان آ گیا، کپتان آ گیا۔ اودھر مرزے مجاہد دی، بلال بندیشے دی ٹیم آ گئی آ۔ آصف ورک the, رانے جاوید کوثر دی، عاطف یعقوب چیمہ، طاہر گاما، آصف یعقوب چیمے دی ٹیم آ گئی۔ چشتی آ لگا منڈا، ہائے ہائے۔ اک پاسے 55 برج، روحیل ناصر دے پنڈ دا شہزادہ، تے دوجے پاسے لگ گیا منڈا جانی جٹ، تے نمبر ہو گیا کپتان پاکستان شفیق چشتی۔ آ گیا کبڈی پاؤن واسطے مٹھو جٹ عباس بٹ they club ولوں منڈا، ہاؤس آف ٹائر شیرے پنجاب the rocket آ، منڈا جٹاں دا، پیر محل دے نیڑے پنڈ آ منڈے دا۔ ایہہ آ منڈا وسیم بھالو، نفیس گجر اک کنی ملی کھڑا۔ 2 نمبر توں لگا میاں مقدس، میاں مقدس تے جٹ۔ اک پاسے جٹاں دا منڈا، دوجے پاسے میاں برادری دا شیر، میاں مقدس، وسیم بھالو، وسیم بھالو تے نمبر ہو گیا جٹ دا۔ 5000 روپیہ، 5000 روپیہ ہاؤس آف ٹائر شیرے پنجاب، سعید اقبال گورایا صاحب، اوہناں ولوں تیرے واسطے۔ عاطف یعقوب چیمہ، پیر یاسین تے لکی جٹ۔ ارسلان وٹو کہندے فیر کبڈی پاؤن لئی ودھ چکیا اے کہ جیہنوں شیراں والی گیم کہیے، ایہو جیہے شوق متراں نے پالے اے۔ ساڈا لکھ اے سلام اوہناں ماپیاں تے جنہاں گبھرو پت سنبھالے اے۔ سانوں گراؤنڈاں نال ہے پیار بڑا، کیونکہ یار کبڈی والے اے، جیہنوں شیراں والی گیم کہندے۔ عین گبھرو گتھم گتھا ہوندے ہوئے نیں گراؤنڈ دے وچ۔ ایہہ وٹو آ، ایہہ گھٹ ای ٹھلیا جاندا اے۔ آہ پٹ تے تھاپی ماردا اے کہ سدھو موسے والے نے وی کہیا سیگا کہ زور بنا پٹاں تے تھاپی وجدی نا، ہنکار نہیں ایہہ رتبہ اے موسے آلے دا۔ زور بنا پٹاں تے تھاپی نہیں وجدی، کجھ کر کے وکھاؤنا پیندا اے۔ لو فیر گراؤنڈ وچالے ہلکی جیہی ایج، عین کہندے چار جاپھیاں تے دھاوا، کہندے چاند ویر ودھ چکیا اے۔ ظفر چینی کھڑا اے، گل کھڑا اے، آہ گٹ پھڑ کے قینچی ماردا۔ کہندے ایہہ نفیس گجر سمندری والا، ایہہ بابے جانے دا شاگرد اے۔ گٹا چکدا اے کہ کھڈاری سارے ای اگ ٹائم نیں، پر ایہہ علیحدہ ای ٹھک رکھدا جدوں کھیڈ دا میدان وچ ہو جاندی بلے بلے۔ نالے